کلیاں رہ گئی علی دیاں دھیاں بھرا مارے گئے بھتریجے مارے گئے جہن دی آس تے وطن تو ڈورے آن بغیر بازو مان دریا تے سمتھی ہے بزرگ ذاکر وین پڑھ دے ہوندے ہیں میرے دل ہی ہو وین تو جلد شروع کرا بزرگ ذاکر آتے ہوندے ہیں نو ویر مرا کے شام دی ملگا جدا گزری مکہ چل گا کو او کر پکھی بند پرواز گئے میری سین دے شرام حیاتوں ایک لاش اٹھی کو شہزادے دا ویٹ سنا جڑا کربلا دا یوسف ہے جتنا سونا ہا اتنا اوکھلت ہے اور وحید شہید ہے جند لہن دے نال علی دیاں دھیاں پتھراں دا ماتم کیتا ہے اوکھا منظر علی دیاں دھیاں تے جنا اکبر ٹریا ایڈو حالت کیڑی ہے جتنے بھی کربلا دے شہداواں دے سارغان شام دے بازار آئے اور جیڑے شریف دے نگاہ پویا ہر کوئی آکھیا محمد نے زدہ آگیا شام دا ایک علاقہ جڑا عیسائیاں دا علاقہ سارے عورتاں پردہ جمع ہوئی ہیں ایک عورت دیئے سارے پچھا والا بنو ایک آدھن ہونے تا آکھئی تے آنکھیں بارو تماشا دیکھو جو کوئی لاوارس قیدی پر آدھن ہون پیچھا دا کیوں پہ یادی یہاں کہ میں کو نہیں پتا ہون دعا دے ہاتھ چاہو دعا دے ہاتھ چاہ کیا دی ہیں عیسیٰ دا اللہ جے کو میں ہونے نو کے نیزت سوار بٹھا ہے میں دا اللہ میں دعا پہ مگ دیا ہوں دے لہن تو پہلے ہوں دی ماں مر گئی ہوئے ایدہ وینڈ کرنا آج ہوں دی ماں مر گئی ہوئے پاسے نہ لو آز ہے میں جیندی ودیاں کلی جیندی نہیں میں اکبر دے قاتلہ دے نال میں ڈر دی ودیاں اللہ جڑے سونی ہے کی تیالی دیاں دھیاں تو آلے ترازی ہوئے شال دھیاں دے بیڑا دے درد نالے کو تسا اوکھا منظر کھڑے علی اکبر بابے دے کول اور پوچھ دین بابا نوح دی عمر کتنی آئی حسین فرمیدن میں سمجھنا موت دی اجازت مگانا ہے میرے کول تیرے کولو اجازت وانج ماں دے کول مل ہے آدھے بابا میں ماں کو مل کے آیا ہوں حسین فرمیدے کیری پالن علی ماں یا جامن علی ماں فرمیدے نہیں میں رات دا ہے بھائی چاچا پہرا کھڑا دینا میں چاچے دنال پہرا دینا پیام میں کو چاچے غازی عباس صدے فرمیدن اکبر میرے قریبا میں چاچے دے نیڑے گیا میں کو دے کرسی تے بائے میں کہ نہیں چاچا ہی کہ میں تسا استاد ہو لوجا چاچا ہو تو دے سامنے میں کرسی تے کی میں باما فرمیدن آج تو محمد بڑھ کے بائے میں علی بڑھ کے مٹیاں تے بانا بابا میں کو کرسی تے دلائے تیرے بھیرا جنہ کرسی تے باون دا نام ہے حسین فرمیدن تو کرسی تے بائے تھی ہیں میرا بھیرا کیتا بیٹھا رونے اکبر تے رو کے ادھر میرے سامنے ہی میں بیٹھا ہے جی میں نمازی تشاہد دے وچ باندھ ہے فرمیدن آلیا جڑی تیری ہے وہ ہے پالن علی ماں تیری جامن علی ماں لیلا ہے ایک رات دا مہمان ہے وہ سکھ دی ودی جو کو ماں سدیاں وانج ماں کو ملا انہوں حالت کیڑی اکبر ٹورے ماں دے کول ماں دی حالت کیڑی ہے سار تے چادر تے قرآن رکھی بیٹھی ہے اور فرمیدی بیٹھی میرا کریم اللہ میرا اکبر اللہ جد مہمان ہے میں سکھ دی ودیاں جو کی نہیں ماں سدیا ماں دعا کیتی اکبر دی کانڈ پیچھو آزی ہے ماں اکبر ملن آئی لڑ کے نات ہٹا کے آدھی ہے ماں دا خیمہ پیچھا چھوڑ رہے ہیں آلیہ دا خیمہ پیچھا رہ گئی پر میں نے اکبر آج میں سمجھ گیا میری ماں تو ہے میں تو آپ کو ملن آیا ہوں
اللہ جانے میری سین پوچھے اکبر تے کو کہیں دسے جو میں تیری ماں ہاں رو کے آتے میں کو چاچے عباس دسے جنا چاچے دا نام آئے تو میری سین دعا دی ہاتھ چاہیں آخری بار ماں کو پتر ملا انشاءاللہ قیامت تے میری نسل شاد دی آباد راوے اور فرمے دی اکبر میں تو سکھ دی ودی آمی تو میرے کول آویں میری جھولی اچھ سار رکھ اکبر جھولی اچھ سار رکھیا ہے اللہ جانے ماں پیار کرنا شروع کیتا ہے اور رو کے علی اکبر میں سکھ دی ودی آمی جو تو 18 سالہ چھ میں نے کوئی شے مانگ آج مانگ تو میں تے کو دیواں قسمت میری سین دا اکبر منگی ہے تو منگی موت اس رو کے علی اماں میں کوئی شے مانگا تو میں کو دے سے میری سین علی میں تے کو دے سا اکبر دے اگر اجازت دینی تو میں کو موت دی اجازت دے میرے بابے دا دین نہیں وچدا ماں اجازت دیتی ہے علی اکبر بابے دے کول ہے اور پھر میں نے ہن وانج پالن والی ماں کو مل میری سین دے کول ہے علی سین دے کول ہے اکبر اور پھر میں نے اماں میں کو اجازت دیو میں میدان کربلا وینا میری سین کے اکبر ہی کو نہیں آئی تو وال وال پوچھ دانے میری ڈاڈی سیدہ دا جنازہ رات کو چوا میں تے کو دسے دیا کہ جو تیری ڈالی دا جنازہ رات کو چوا تو میں کو آدھا میں جی میری زندگی رہ گئی تو تیرا جنازہ رات کو چوے ساں میں رون دی تاؤں میں کو ہون تیری لاش تے وینڈ کرنے پوسن ٹور مانی اجازت ہے پر میری کچھ حسرت آئیں جنہ جا پھر تیار بنیا تجارت دے معاملے نال باہر تے میرے کلا کے پوچھ دا ہے عالیہ میں باہر پیا وینا تیرے واسطے چادرہ گھینا ہوں تو میں وہ کو آدھی ہمیں چادرہ میں کو غازی بہو دیتا ہے جتھا تو پیا وینا ہے کیا اتھا سیرے مل سن یا اتھا گانے مل سن اکبر میں پوشاکاں کی دیان تیرے واسطے میں سہرے کی دیان میں دی سکھ ہے جو تم پوشاکاں پا امت مہلت اتنی نہیں دیتی ایک لحظہ ٹھہر سارے بیویاں نے نام حقلہ مارے صندوق کھلے میری سین پوشاکاں ودی وچھیں دی ہے سہرے ودی وچھیں دی ہے اور فرمیدن اکبر اپنے پیر ہر کہیں دے ہوتے ہی کی کوار رکھ اکبر دی آواز پہیاں دی اماں پیر کیوں رکھیں دے ہو میری سین دی ہے میں علی دی دھیاں ہونے شام غریبہ میں لے لوٹ پائے ویسی اے لوگ تیرے پوشاکاں ہی پیسے نہ سیرے ہی پیسے نہ جنا چویسیں تے پیسے نہ میں اکسائی اکبر دے کمی ہیں اکبر دے کمی پائی ودن اے اکبر دی خاک پائی ودن اللہ جانے ٹور پی ہے سارے پوشاکاں تے پیر ودہ رکھ دے ایک آخری پوشاک آئیے جڑے جسم دنال علی اکبر نے ماس کی تھی اور میری سین دی آواز پہیاں دی حسین اے پوشاک تے پاواں بڑی ہے اور ایک پوشاک کے لیے جڑے لاندے بار جناب سغرا پوائی ہے اور دیتی ایسی پھوپھی اما کو آقا سے بھیرا میں کو کھڑے محمل تو لہایا ہے جنہ میرے بھیرا دی شادی ہوئے ایک کو پوا چھوئیں اتے قرآنی آیات لکھیاں بدیاں جنہ سینے تے لکھا ہے قالو انا للہ و انا الہ راجعون اللہ جڑے بہن دیتی بھیرا پاتی موت دی تیاری شروع ہوئی حسین دی آواز پہین دیئے غازی میرے قریب آ میں اکبر گوریندہ پیا دعا منگی کرو چھلا ضعیف پیو کو جوان پوتر موت دے پاسے نہ ٹورنا پوے اللہ جانے اکبر آئے جناب غازی عباس عقاب نامی گھوڑا گھن کے اکبر دے کول آ کے کھڑا ہے اور جناب غازی عباس واگچ ہاتھ پائے جڑا منہ ہے 9 لکھ فوج لے پاسے حسرت نہ لے دا کڑے تے رو رو کیا دا کڑے ہک حملے دی اجازت دے ویا میں کو پوچھ گنا آج جو ماں جوان پتر کیویں پلے نہیں حسین آیا رکاب وچ ہاتھ پائے فرمایا نے چڑھا بڑھڑا چڑھا بنایا چڑھا کربلا دا غریب چڑھا میں توڑے تے سوال کریں نا جیڑا سونا پتر ہوئے سفرے رہندا پیو ہوئے پیو کار دا دروازہ نہیں لہندا ایڈا سونا پتر آئی ایڈا پیارا آئی حسین کو رکا بچ ہاتھ پا گیا دا کھڑے چڑھا بابا چڑھا بنائی اللہ جڑے اکبر نے پیر چاہے ماما دا دل یسا چڑھاؤں بھینا دا دل یسا چڑھاؤں جیڑی ویڑے چکڑانا ٹوری
دھی وڈی دھی بھجدی آئی ہے دھی کو بھجدہ دے کہ میری سین رکیہ نال بھجدی آئی ہے انہوں رکیہ دا بھجنا آلی دیو دھی بھجدی آئی ہے جے کو اللہ اولاد نہیں دیتی ہر کہیں دی اسرہ چاہیے اسا چاہو لجنے دو نکے نکے ہاتھ چاہیں آدھی چڑھا مسلم دی دھی چڑھا منائی آئی زین تے اللہ جنے اکبر سوار ہویا ہے ایک او بھیڑے سارے بیویاں علی اکبر دے کول کھڑی ہیں اللہ جنے 4 سالہ دی حسین دی دھیے ہوں پاسے آئیے جتا اصغر ستا ہویا اصغر نو چاہے سہان نالیس ہولے ہولے آدھیے را دے میں اصغر ملا منائی گھڑیاں حقل مار گیا دی اکبر رکاب جو پیر کڑ میں تیرے تلیاں دا پوسا گر دیاں اللہ جنے اکبر سجا پیر کڑے بھیرانو تلیاں تے چاہیس فرمے دیئے پوسا دے بھیرا لازے دمے مانائی لازے جواد بھیرا کوئی نہیں رولا اللہ جنے علی اکبر ٹرن لگائے غازی دیواد پیاں دیا حسین اکبر نو ٹورو جی میں میری بھیڑی پیروں دین ہو سکتا ہے میری کوئی بھین مر وجے اللہ جنے حسین دیواد پیاں دی غازی تو جان تے اکبر جانے 3 قدم پیچھا ہٹے غازی تے رو کے فرمین اکبر ٹورو جے مطا میری کوئی بھین مر وجے اللہ جنے کلا اکبر نہیں ٹوری آئی نو اکبر نے گھوڑا ٹورے حسین نال ٹردا ودا انہوں اللہ جنے اکبر بھی آدھے گھوڑا تیز دوڑ میں کو بابا ویدہ نہ دیکھے انہوں گھوڑے دی رفتار ودی اللہ جنے کی تھئی جھڑتا ہے وال اٹھتا ہے چند قدم گھوڑا کیا غازی دیوان پیاں دی اکبر تے گرو کی اندنا ہگوار منت لا پیچھا دیکھ قیامت منظر آئی جنا اکبر نے پیچھا نٹھائے حسین منہ دے بھار مٹیاں تے ستا ہویا اللہ جانے ہی میں آیا ہے جن جھیک دو پانی آندہ ہے باغے دے گالے چبائی چپائیں فرمیدن میں بھیجے دا میں رکوے دا حسین دیواز پیاں دے ہون وعدہ ہویا میں تین رکے سنا تو ٹرواج پر غریب کعبے تے ہی منت لاوے جے تک کربلا دے میدان نہ پہنچے میں کو مڑ مڑ کے دے دا ونجے تیرے تو بغیر میری نہیں نبدی اللہ جنے میدان کربلا اچ اکبر آئے میں آدھا ہر گھری جھیک وقتانا بھیرا ہوندہ ہے ہر گھری جھیک وقتانا ہوندہ ہے جنا وقتانا روے وال سارے رون لگ پوندے انہوں حسین قوالی نے روندہ نٹھائے وقتان بھیرا تلوار چاہیے تیرو کے آدھے کیوں ٹولا دیکھ کے کاڑے تمہاری پیا کھاک تے اٹھدا باندھا ہائیو ٹور چا فساد میدان دے پاسے اپنا مسئلہ دا بچوا چا رونے تیرو کے آدھے ہائے ٹور چا محمد ہائے یسرب پاسے اندی نکڑی بین صدا چاہو جڑی سکھ دی ودیے میں بھیراد پلو بدا اللہ جنے سونی جنگ ودا کریں دا اکبر کنو سجے پاسو اللہ اکبر دیواد دیئے کنو کھبے پاسو آویا حسین دیواد پیاں دی اکبر جنگ سونی ودا کریں دا کاش آج پانی پیتا ہویا سن دے او جو کربلا دے میدان ایک مسافر آیا جڑا فقیر بن گیا یہ علی اکبر دا ہاتھ نٹھائے 9 لکھ فوج جو رستہ بڑھائے قریب آگیا دے شہدادہ چہرے تو نقاب لہا علی اکبر دی آواز بیاں دے نقاب تا میں لہاوا میرا حسن دیکھ کے فقیر بنوے سے اللہ جلے اکبر نقاب لہائے خضر نبی نٹھائے لب خوشکین آسمان علی پاس دیکھ کے دے ہائے میرا اللہ پانی دا نبی بھی میں آوا ایڈا سونا
لازا ٹھہر میں پانی گھن گیا دا اللہ جانے خضر نبی پانی دا جام بھر کے ٹردا ودائے کنو سجو ویندا کنو کھڈیو ویندا ہے جوان والا کرے دائے اتنے تئی کربلا دا غریب آ کے پہنچے حقل مار کے آدھے کوئی جوان مرے بیٹھا ہے خضر دی آواز پیا دی میدان جیندہ دادا سونا آئی حسین دی آواز پیا دی نشانیاں دے ایک جوان میں ٹوری بیٹھا خضر دی آواز پیا دی او جوان تیرا نہیں ہو سکتا اگر تیرا ہویا تو مر گیا ہویا او جیڑا سونا لجڑ سونے پتر ڈور کے پیو مر ویندے نشانیاں دے آدھے پہلی نشانی سمد گھوڑے دا سوار رہی حسین دی آواز پہ دے رکاب وچ ہاتھ میں آپ پائے آئی آدھے دوجی نشانی اون نقاب کی تو آئی رونے حسین تے رو کے آدھے پھوپی نقاب کر چھوڑا جو کہیں بد نظرے دی نظر نہ لگے آدھے تریجی نشانی سرخ امامہ پائے آئی اللہ جانے سدھی کمر کر کے اٹھے حسین تیرو کیا دے میرے شہزادے دی نشانی نہیں میں تا سفید پوایا رب جانے سرخ کہیں کر چھوڑے آدھے چوتھی تے وڈی نشانی میں کوئی آدھے ہو دیکھ سامنے ٹیبا پیا دس دائی وال وال اونٹی پہ دے کول گوڑا گھن ویندا مدینے آلے پاسے منہ کر گیا دے کوئی بھیڑ سبرائی سی سبرا جناوے حقل مار گیا دے تنگ رہا بھیرا کوئی نہیں آندہ پیا تنگ رہا بھیرا نو لگ فوج گزدا پیائی اللہ جنے آؤ کہتے بھاوے سوکے حسین ٹرائے انہوں جناب خضر نے نشانیاں دیتی ہیں ہن پلو چھوڑ کے ٹرن لگے خضر حسین دی آواز پہ دے ناراض ہے آدھے من گیا جو شہزادہ تیرائے حسین دی آواز پہ دے اللہ دا پہلے ناوے منے دا ہن کیوں منے دا ہے آدھے میں تینو اور نہ لٹھا جنا نشانیاں نامی لٹھیاں تیری داڑھی کالی آئی انہوں تینو نشانیاں دے زندگیاں تیری داڑھی سفید ہو دی گئی ہے اے نشانیاں داس کے پلو چھوڑ کے ڈران لگائے حسین دی آواز بیاں دے مسافرہ ناراض ہے آدھے ناراض کینے نہ ہو آئے دا سونا پتر چمر آئی میڈا ہویا میں گرم ہوائی نہ لگنے وا حسین دی آواز بیاں دے گرم ہوا میں نہ لگنے وا مجبوری بن گئی ہے اوہ دین نہیں بچدا جنا دین دا نام آئے خضر دی آواز بیاں دے دین جو بچے دیں تو کوئی حسین ہے آدھ سجان اکبر دا بابا میا سجان سجاد بابا میا کربلا دا غریب میا خضر نالا کے ترے حالت کیڑیے اللہ جڑے ہوں جاتے آئیں جتا کربلا دا یوسف زدویا حسین دی آواز پہیاں دی اکبر اے نسا جسینے جسانگ ماریے ہوں کٹی کیوں نہیں آدھے بابا او آدھا میں سنی ودا جو حسین بہو ودا صابرے آج میں سفر دے دا جوان پتر دے سینے جسانگ کینے کٹ دائے اکبر دی آواز پہیاں دی بابا میرے سینے جسانگ ماری آئی بابا خالی سانگ ماری نہیں سانگ پھرے دائی بابا آئی دا سانگ دا پھرنا میری پسلیاں ٹوٹن لگ پئی ہے اتنے تئی کو مسافر آئے فرمائے غریب کیا تو حسین ہے حسین دی آواز بھئی میں کربلا دا غریب آئے میں دکھیا دا قاصدہ حسین دی آواز بھئی اکبر اکھی گھول بھیڑ دا کھاتا گئی اکبر دی آواز بھئی میرے خون نال جواب لکھ اللہ جڑے حسین نے لکھے تناؤں ویلے خط ملی ہے دکھیا جدا چھی گئی ہے رسام ادائے کٹھے
नेड़े न वञण ॾे मत पुत्र दे ज़ख़म देख के मर वञे 9 लख फौजाई हुसैन लाश चेंदा ए कमीने हंसदे आन अल्लाह जड़े ख़याम दे नेड़े आया है ते रो रो के आधे चैन मिलने जींदे अकबर को हुण जल्दी बाहर है आओ मैंने नहीं बचदा हुण दाढ़ी रहदा उन्हों भी पड़दा अल्लाह जड़े अकबर को चाह के टुरे हर बीवी आई है अकबर कोई जवाब नहीं देता आलिया दी आवाज भैया ने भजाई अम्मा जड़े मैंने दी सांग लगी है सुने तक कोई नहीं आखिर में आई है अकबर का सर चाह के झोली एक पाए से रो रो के बेटी आदि है शेरिया नाल सुता बनरा अलेंदा क्यों नहीं सीने पे हाथ मारो शेरिया नाल सुता बनरा अलेंदा क्यों नहीं कहे जवानी है लुटी माँ को नसेगा क्यों नहीं शेरिया नाल सुता बनरा अलेंदा क्यों नहीं जना जवान फिरा दी शादी होए ते मेहंदी दी रात आवने सारे भेड़ी जाग दिए जना मेहंदी दा टाइम करीब आवने इको जेड़िया को आदन जागो मेरे फिरा दी मेहंदी दा वेला हो गया है माँ खावे की ते करबला दी नगरी हल गई है हक्कर मार के आदि के जी सिखनाल तेरा भेड़ी किने से जी बनई क्यों पसंद खा की कीती से जी हदेदा क्यों नहीं शेरिया ना कितियामना हिम्मत नहीं किसी की अज़ादार के सिवा असा अज़ादार दे सिवा जितने फिरके ने चैलेंज है कहीं की हिम्मत नहीं किसी की अज़ादार के सिवा अपना कफन जो मौत से पहले खरीद ले खालिक ने बड़ी महंगी बनाई है ये जन्नत हमने कहा खैरात में पाई है ये जन्नत आ देख ताज़ी डाम वरम भुगताई बैठे आ देख कभी हाथ और जंजीर का मातम हाँ खून पसीने की कमाई है ये जन्नत जो शख्स महफिल हैदर में आ नहीं सकता जो शख्स महफिल हैदर में आ नहीं सकता और अली के नाम का नारा लगा नहीं सकता जो शख्स महफिल हैदर में आ नहीं सकता और अली के नाम का नारा लगा नहीं सकता अली के बेटे कर ना दे इजाजत किसी का बाप भी जन्नत में जा नहीं सकता खुदा के ज़ैन का दुनिया में ज़ैन जिंदा है खुदा के ज़ैन का दुनिया में ज़ैन जिंदा है और सिना की नोक पर सैयदा का चैन जिंदा है न पूछ वक्त की बेजुबां किताबों से न पूछ वक्त की बेजुबां किताबों से सुनो अजान तो समझो हुसैन जिंदा है नाराए हैदरी औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम सलवात अल्हम्दुलिल्लाह शुक्रन जमील
قليلا وحمدا كثيرا صلوات الذي قيل شانه وما ارسلناك الا رحمة للعالمين نبی دی ذات تے رل کے صلوات قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم الحسین منی وانا من الحسین حسین دی ذات صلوات رنگ والا بے رنگ نہیں ہوتا رنگ والا بے رنگ نہیں ہوتا رنگ والا بے رنگ نہیں ہوتا تے دل مومن دا سنگ نہیں ہوتا مومن دا دل کی نہیں بھی پتھر نہیں ہوتا تے سب کو یہ بھی جذبہ کرنا چاہیے کہ درس اہل بیت ہے سب کو آپس مومنہ کو میں ہونا چاہیے جی میں صحیح دوجے دے سکے بھی رہا رنگ والا بے رنگ نہیں ہوتا دل مومن دا سنگ نہیں ہوتا جیڑا مجلس حسین وچ آوے ساری زندگی تنگ نہیں ہوتا اے سلوات نہیں رل کے ایک سلوات یا رب وسے جہاں کیونکہ مسائب دے دیوارہ ان پہ تو حق دا یہ قصیدہ لیکن میں تو مسائب یا رب وسے جہاں وسے جہاں تے دل پر یہ میرے مرشد جعفر الزمان کا کلام ہے یہ اثر دیکھنا ہے کہ سعید نے کتنا خون دے قدم نال یا رب وسے جہاں تے دل پر حسین دا اوکھا لٹھا امام زمانہ پانی نہیں خون رونے بیٹھے آوے حسن تلال پوچھے اشکیا کنو دیگر کو کیا لٹیا بڑا کارے آوے حسن تلال
کر پرسی میں تو کل کا مضمون سنانا چاہنا مارے گئے بھیرا مارے گئے بھتریجے مارے گئے جوان توجہ کرے سوچن متعلق سی لفظانا اے رسم جہان دی دفن تو پہلے نئی لاش ٹوٹ دی بے اے نئی سونے پوچھ قاتل کو سنیا کچھ قاتل کو حیران کہ میں چپ کر گئی وہ میں نے بولے صاحب سین اے آنکھ کے اٹھ پئی لاش کس بات کہ بھیڑ دا کتا لبینا ہونے وہ لوگ تسلیاں دے رل مل شہر کے گل وسط بھین بھیرا دی لاش تے بھیرا دی لاش تے آکے اپنی چھوٹی بھین کو آدن ستا تائی تھئی ہے تلوار تیر بننے ہوئے نیزے بھینی نے ہٹاؤنے شروع کی تن ایک ایسی لاش برآمد تھی ہے جہاں سر تہائی ہوئی امام حسین دی لاش نے کروٹ بدلی ہے امام حسین بھین دے پاسے دیکھ کے آدن بھین میں تیرے تے ناراض ہاں میں تیرے تے ناراض ہاں بھین گلتا ہی کو نہ رگاں دے بوسا لے کے آدن میرا ویر کیوں ناراض ہے بھیرا بھین دے پاسے دیکھ کے آدن کیوں ناراض ہے کیوں ناراض ہے یہ میں 4-5 دفعہ کہنے نا کیوں ناراض ہے شہید اعظم دی لاش وقت کبھی ہے لاش تو آواز ہے یہ میری بھین کل میں کو نانا ملن آیا ہی میں کو بابا ملن آیا ہی میں کو اماں ملن آئی آئی لیکن میری بہن صرف تو نہ میں آئی میں کو ملن میں تیرے تے ناراض ہوں بہن بھرا دیا رنگا تے بوسا دے کے آدھن میرے تے ناراض نہ تھی وہ انہوں میری قید دا اعلان تھیا کھڑا ہے قید دا جس کو سنے نا شہید اعظم تب بہن منہ رکھے رکھا میں ناراض نہ تھی اٹھی بھیڑ کو ملوے ہے جت جت چن دکھیا دا جے مر دے نال میا ہوگا آباد پیو دکھیا ناراض نہ تھی اٹھی بھیڑ کو ملوے
کیا کیا ہے تیرے قاتل کو میں پوچھ کے آئیا تے نہیں ملیا وقت زیادہ تے کو کفن اتھا بزرگ جس ویلے گالیاں تھیں نا اتنا 100 سال پہلے والے بزرگ ایک نوح پڑھا مسافر بے وطن بیوی بھرا دیا سے بن بیٹھی ہائے مسافر بے وطن بیوی بھرا دیا سے بن بیٹھی ہن ذرا میں کربلا دے بھی دیکھو نا 72 شہیداں دیاں لاشاں پئیں سارے ہین کوئی نہ حسین درمیان ہی جا کے وین کیا کرنے پین مسافر بے وطن بیوی بھرا دیا سے بن بیٹھی کی میں آس بنی ہے سجن سارے گئے مارے رضا اللہ دی من بیٹھی ہائے مسافر آکھے منہ کر مدینے دو میری فریاد سننا نا نوازا کس گیا پیاسا نواسی پارسن بیٹھی ہر مجلس آخری سمن کے کل قسمت ہوسیا ہوسیں جے کر اے وقت قضا بیٹھوں ود قبر دے کندھیں روسیں اب اوکھی منزل اقبادی اتھتی حیران کھلوسیں ایو کم آسیا مجلس وچ آن شبیر کو روسیں ول فرماونا موت غریب الوطن دے مارو پہ وسن راتی ڈیہاں کر یاد غریب دی غربت کو مخلوقاں روشن پئیاں ان رومن والی آنکھیاں کو حق دے سن سین دیاں دھیاں جڑیاں ویر غریب دے رومن کیتے جگ تو لو دیاں گئیاں صلوات پڑھو بواز بولا بیوی آجے لٹوا کے ترکا ماں دکھی یادا کیتی پیا ہے ریت پسند سارک جے بینی ملنا یعنی اٹھی مل گن غیرت مند تے گواہ دیاں سے سارے غازی کو تے نہ کر اتنا پابند ہون تریے بھینی کڑیاں پوچھ دیاں نی تو کوفہ کتنا بندے ہاتھ مجبورت باجر دا ایاں بھیڑی ملا بلا کو چھوڑی لاش شبیر شبیر دی پتھرانے ڈٹھایاں دا آن دماغوں میری سینہ دیے پتھراؤ تیراؤ نہیں سنجاتا تا میں گنانے دی امت جلدی کرو میرے بھرا دلا چھوڑ دو میں علی بادشاہ دی دھیاں میرے پترہ تیرا میری بھرا دلا چھوڑیے میری سین بھرا دلا اشتے آ بیٹھیے میری سین سجے پاس باندھیے میرے امام حسین دی کروٹ کھبے پاسے تبدیل کر ویندیے وقت میری سین کھبے پاس باندھیے میرے امام حسین دی لاش کروٹ کھبے پاسے تبدیل کر ویندیے ترو رو کے پیاد آئے آج تری جا دیئے
یوم بیا میا نہ گائیں دفنائی اب شام دلو لوگ کمینے دی جائی میرے امام حسین بہن دے پاس دیکھ کے آدھے میری اماں دی جائی جتا رشتہ دار قریبی ہوئے نا اتا لگتا زور سوایا میرا قبر تری آئے میری اماں دی جائی میں کو میں نہیں پر جایا پر زور ملے گا میں شہید تھیا گالو دل صدرایا پائے ہر دلا لاش تے سجانیاں دن وہ میں وارث کو